ایسے بندے کے جہنم سے اللہ اسے گناہوں کو معاف کر دیتا ہے، اس کو جہنم سے آزاد کر دیتا ہے۔ اتنا ثواب ہے اللہ کے گھر کی صفائی کرنا۔ پہلے یہ شاید بات پرانی ہو چکی ہے، ہم چھوٹے چھوٹے تھے تو بڑا جذبہ تھا مسجد کی صفائی کرنا، لوگ بڑے شوق سے کیا کرتے تھے۔ مسجد کا کوئی کام ہونا تو لوگوں سے کہنا تو لوگ جو حصہ ڈال سکتا ہے وہ حصہ شامل کرتا ہے، جو حصہ شامل نہیں کر سکتا وہ وقت دیتا ہے کہ میرے ذمہ لگائیں جی کام کرنا ہے، کوئی چیز گرانی ہے، کوئی چیز بنانی ہے، کوئی اور کام کرنا، بڑے شوق سے کیا کرتے۔ پھر خواتین جمعرات کو جمعے کو مسجد میں آ کر مسجد کی صفائی کیا کرتی تھی۔ اب تو یہ سارے معاملہ چینج ہو چکے ہیں۔ یہ باتیں آپ اپنی اولادوں کو سنایا کرو، اپنے بچوں کو سنایا کرو، تاکہ ان کے اندر مسجد کی صفائی کا جذبہ، مسجد کا انس، مسجد کی محبت، مسجد کا تقدس ان کے دلوں میں بہار رہے۔ یہ شوق ان میں آگے پیدا کیا کرو۔ ادھر گوندنا والا ایک گاؤں ہے گجرانوالہ میں، وہاں کی ایک بات ہے، مولانا فاروق راشدی صاحب حافظہ اللہ تعالی ہماری جماعت کے جامعہ اسلامیہ کے شیخ الحدیث ہیں، ان کے پاس ایک بندہ آیا، آ کر کہنے لگا حضرت صاحب میں نے نا مسجد میں آپ سے پڑھنا ہے سبق، مجھے سبق پڑھایا کریں، مجھے داخل کر لیں۔ کہنے لگے، اس کی عمر ہے تقریباً 40-45 سال، کہنے لگے اس عمر دے اندر یار تو کی پڑھنا ہے؟ حضرت صاحب نے تھوڑا سا مذاق کے ساتھ اس کو تنزن یہ بات کہی، بیٹھو کتنے رہے ہیں 40-45 سالہ بات ہوں مدرسے داخل ہونا ہے، ہون پڑھنا ہے۔ کہنے لگا حضرت صاحب بس ایسے سمجھے کہ اللہ کی ذات نے میرا رستہ ہی اب چینج کیا ہے، مجھے رستہ ہی اب دکھایا ہے مدرسے کا، مسجد۔ تو پھر حضرت صاحب نے، ظاہر بات ہے اس عمر میں کوئی بندہ کہے میں نے آپ کو وقف کرنا ہے اپنے آپ کو، تو تجسس تو ہوتا نا کہ یہ اصل میں بات سبب کیا ہے۔ تو حضرت شیخ الحدیث فرمانے لگے سبب کیا ہے؟ کہنے لگے جس میں سبب یہ ہے کہ میں گورخ ہوں، قبریں نکالتا ہوں، میں نے 2 قبروں کا مجھے آرڈر آیا، میں نے 2 قبریں نکالی۔ جب میں نے 2 قبریں نکالی نا تو برابر کی قبریں ہیں، تو وہ جو قبر نکالنے والا ہوتا ہے وہ ساری اچھی طرح چیک کرتا ہے کہ اس میں کوئی کمی تو نہیں رہ گئی۔ کہنے لگا میں ویسے ہی جی میں آیا تو میں ایک قبر میں لیٹ گیا، جب میں ایک قبر میں لیٹا ہوں تو مجھے یوں محسوس ہوا ہے کہ جیسے میں آگ کی کسی بھٹی کے قریب بیٹھ گیا ہوں، اتنا مجھے سیک آیا۔ تو میں جلدی سے باہر نکلا، پھر میرے ذہن میں یہ بات اللہ نے پیدا کر دی، میں نے کہا دوسری قبر میں لیٹ کر دیکھتا ہوں، اس قبر میں لیٹا ہوں تو مجھے یہ محسوس ہوا جیسے میں کسی اے سی والے کمرے میں بیٹھ گیا۔ اب اس معاملے میں، اس ماجرے نے میرے ذہن میں یہ جستجو پیدا کر دی کہ اللہ کے بندے کچھ معاملہ ہے، یہ ٹھنڈی ہے، یہ قبر گرم ہے، کچھ معاملہ ضرور ہے۔ جب میں نے اب ان قبروں کو نا آنے والی میتوں کو لیے خاص نہیں کیا، ایک میت آ گئی تو وہ کہنے لگے جی ہماری کون سی قبر؟ میں نے کہا جی جو مرضی سے دیکھ لیں، ان میں سے جو آپ کو پسند ہے بھرے گا۔ چلیں، وہ جنازہ پڑھایا گیا، وہ کلین شیف آدمی تھا، اس کو اس قبر میں دفن کیا گیا جس میں میں پہلے لیٹا تھا، جس میں مجھے شدت محسوس ہوئی تھی آگ کی گرمی کی۔ چلیں، یہ بات میں نے سوچا کہ پرکھتے ہیں اس میں معاملہ کیا۔ یہ رستہ تھوڑا سا چھوڑ دیں، آگے آگے اس طرف آگے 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 چلو، رستہ چھوڑ۔ میں نے ان سے پوچھا، آگے آگے تشریف لو، کہ یہ بندہ کون ہے، اس کا کام کیا ہے، کاروبار کیا ہے؟ اس نے بتایا جی یہ ہمارے فلاں صاحب ہیں تو یہ سود کا کاروبار کرتے ہیں، سودی کام کرتے ہیں۔ میں نے کہا ٹھیک ہے، یہی معاملہ ہے۔ دوسری میت آئی، جنازہ پڑھایا گیا، جو دوسری قبر تھی نا جیسا مجھے محسوس ہوا بڑی یہاں پر ٹھنڈک ہے، تو میں نے دیکھا کہ وہ بارش آدمی ہے، تو میں نے اس کے متعلق پوچھا کہ یہ کون بندہ ہے، یہ کیا کام کرتا ہے؟ انہوں نے بتایا یہ فارغ، یہ جیسے ویلا یہ بندہ نمازاں پڑھتا ہے تو مسجد دی دیکھ بھال کرتا سی، جدو یہ فوت ہویا نا یہ مسجدوں یہ جیب وچوں صرف مسجد دیا چابیاں نکلیاں۔ یہ مسجد کا متولی ہے، مسجد کا خادم ہے، مسجد کی خدمت کرنے والا یہ بندہ ہے۔ کہتے ہیں میں نے پھر بس وہی فیصلہ کر دیا، وہی فیصلہ تو مجھے اللہ نے دکھا دیا، انجام کار تو مجھے اللہ نے آنکھوں سے دکھا دیا نا، تو پھر میں نے وہی فیصلہ کر لیا، آج کے بعد یہ کام چھوڑنا ہے،
دین ہی کا کام کرنا ہے، مسجد ہی میں زندگی گزاریں گے۔ حضرت صاحب یہ منظر دیکھ کر میں اب آپ کے پاس آیا ہوں کہ مجھے کچھ دین پڑھا دیں، میں اتنا ہو جاؤں کہ مسجد میں رہ کر کوئی نماز پڑھا سکوں، کچھ سبق کسی کو پڑھا سکوں، پڑھ سکوں۔ اب مجھے آپ نے یہ مسجد کے لیے قبول کر لیں۔ یہ معمولی کام نہیں ہے، مسجد بنا دینا، اس کی دیکھ بھال کرنا، اس کی خدمت کرنا، ادارے چلانا، یہ بہت مشکل کام بھی ہے اور بڑی اجر و ثواب والا کام بھی ہے۔ آپ درد دل سے دعا کریں اللہ تعالیٰ اس مسجد کو رہتی دنیا تک آباد فرمائے، اور قرب و جوار کے جتنے احباب ہیں، جتنے گھر ہیں، ان سب لوگوں کے دلوں میں اس مسجد کا احترام اور تقدس پیدا فرما دے، اور اللہ کی ذات لوگوں کی ہدایت کا ذریعہ اس کو بنا دے۔ ہمارے آج کے اس پروگرام کا شیڈول کچھ اس طرح ہے کہ ہمارے معزز مہمان گرامی ہماری قریب قریب مساجد کے ائمہ مساجد خطباء بھی تشریف لائیں گے، اور اسی طرح فضیلت الشیخ استاد المکرم حضرت مولانا محمد حسین مدنی صاحب حفظہ اللہ تعالی تھوڑی دیر تک وہ بھی تشریف لے آتے ہیں۔ اسی طرح خطیب اسلام حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حفظہ اللہ تعالی وہ بھی انشاءاللہ تشریف لاتے ہیں۔ اپنے اپنے وقت میں تمام علماء کرام انشاءاللہ اپنے خیالات کا اظہار بھی فرمائیں گے۔ پھر اس کے بعد انشاءاللہ دعا ہوگی، دعا کے بعد انشاءاللہ افطاری کے وقت میں افطاری کی جائے گی، تمام احباب یہیں پہ افطاری کریں گے۔ افطاری کے بعد انشاءاللہ یہیں پہ نماز ادا کی جائے گی، آپ کے لیے کھانے کا بھی اہتمام ہے، اس کے بعد انشاءاللہ پھر کھانا ہوگا، پھر ہمارا پروگرام اختتام ہو جائے گا۔ اللہ تعالیٰ آپ سب دوستوں کی حاضری تشریف راوری کو قبول فرمائے۔ جزاک مساجد دی تعمیر و ترقی دے حوالے نال، صفائی ستھرائی دے حوالے نال قاری صاحب محترم بڑی زبردست گفتگو فرما چکے ہیں۔ اللہ تبارک و تعالی دے حضور دعا ہے مالک الملک احکم الحاکمین سانو اپنے گھراں نال پکا سچا پیار کرن دی توفیق عطا فرمائے۔ مساجد نال پیار محبت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ مسجد دی صفائی کردہ تو انہوں نظر آ جاوے نا، او دے ایمان دی گواہی دے دیو کہ اے بندہ ایماندار ہے۔ میں کسی نہ کسی خطیب دی آمد تک کوشش کراں گا کہ تواڈے مزاج دے مطابق گفتگو کراں، جڑا تواڈا مزاج ہے نا او دے مطابق میں ذرا گفتگو کراں۔ یہ ہوں تواڈی ذمہ داری، میں تے ہوں آواز چیک کرو جی، جاؤ ذرا۔ جس جگہ تے زمین دا جیڑا بھی ٹکڑا حصہ جتھے سجدہ کیتا گیا، جتھے نماز پڑھی گئی، چونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جعلت الارض مسجدا وطہورا، میرا ایک خاص ہے کہ اللہ دی ذات نے ساڈے واسطے ساری زمین نو پاک بنا دیتا ہے، تے سجدے واسطے اللہ دی ذات نے حکم دے دیتا ہے جتھے مرضی سجدہ کرو، جتھے مرضی نماز پڑھو میں قبول کر لوں۔ وگرنہ جڑیاں پہلیاں امتاں سن انہاں واسطے انہاں دیاں مسجداں عبادت گاواں وہ خاص سن، اوتھے ہی جا کے نماز پڑھنی، اس تو علاوہ کسی جگہ تے نماز نہیں پڑھنی۔ جس جگہ تے بندے سجدہ کیتا، جس جگہ تے بندے پڑھی نماز، وہ مسجد اندر پڑھی تد بھی، وہ کسی ہور جگہ تے باہر صحرا اندر جنگل اندر کسی بھی جگہ تے پڑھی، قیامت والے دن او جگہ اس بندے دے حق اندر گواہی پیش کرے گی اللہ دے دربار میں کہ اس بندے نے اس جگہ تے سجدہ کیتا۔ اج الحمدللہ اساں اس مسجد دے اندر نماز اثر پہلی نماز پڑھی، جس نماز دے متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے جان بوجھ کے اثر دی نماز چھڈ دیتی، او دا مال اولاد سب کچھ تباہ و برباد ہو گیا۔ ککھ کنڈا نہ بندے دا روے،
تے اینا نقصان نہیں ہوندا جنہیں جان بوجھ کے اثر دی نماز چھڑ دیتی تے جنہ نقصان ہوندا ہے۔ اور اس نماز دے متعلق بالخصوص فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین، نمازاں دی حفاظت کرو، بالخصوص درمیانی نماز یعنی نماز اثر دی حفاظت کرو۔ جنہ دوست و احباب نے ایس مسجد دے اندر اج پہلی نماز اثر ادا کیتی، یقیناً اللہ دی توفیق نال قیامت والے دن یہ جگہ جڑی ہے وہ ساڈے حق دے اندر گواہی پیش کرے گی کہ یا اللہ ایس تیرے بندے نے، اے وہ پہلے بندے نے کہ جنہ پہلی نماز اس جگہ تے پڑھی سی۔ اس تو بعد انشاءاللہ یہ سلسلہ شروع ہو گیا اللہ دی رحمت نال، اللہ دی توفیق دے نال، ایک قیامت تک انشاءاللہ چلنا۔ اللہ تعالیٰ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرمائے تے جس میرے دوست بھائی ساتھی نے جس انداز دے نال بھی اس اپنے گھر وچ حصہ پایا ہے، اللہ دی ذات اپنے دربار چ قبول و منظور فرمائے۔ تھوڑا زیادہ میں ایک واقعہ تانوں سناواں، انتہائی عبرت آموز، نصیحت آموز تے دعوت فکر، کیونکہ اللہ دے گھراں دے وچوں آوازاں قرآن و سنت دیاں آؤندیاں نے تے ایتھے آ کے مومن دا ایمان جڑا ہے وہ ود جاندا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جویں مچھلی بغیر پانی دے زندہ نہیں نہ رہ سکتی، ایویں مسجد دے بغیر مومن دا بھی گزارا نہیں۔ اس حدیث دے تناظر اندر بندہ سوچے کہ جنہ دا مسجد آن نو دل ہی نہیں کرتا، جڑے سال دے بعد بھی مسجداں چ نہیں آتے، کئی وہ نے جڑے بیچارے 6 مہینے بعد آتے ہیں، کئی سال دے سال آتے ہیں، کئی وہ بھی نے جڑے ساری زندگی مسجد دی بروہ پٹ کے اندر نہیں داخل، انہوں نے پھر اس حدیث دے پیش نظر یہ روشنی اندر اپنے ایمان دا فکر کرنا چاہیے۔ آپ نے تے فرمایا کہ ایماندار بندہ جڑا وہ تے مسجد تو بغیر دل ہی نہیں لگتا، جویں مچھلی زندہ پانی تو بغیر رہے ناممکن ہے، ایویں مسجد تو بغیر مومن یہ گزارا نہیں ہوتا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت جبریل علیہ السلام کو پوچھا زمین دے ٹکڑیاں وچوں بہترین ٹکڑا کیڑا ہے؟ حضرت جبریل کہندے مینوں تے نہیں پتا، میں اللہ تعالیٰ کو پوچھ کے دساں۔ اللہ تعالیٰ نے پوچھا یا اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے میرے کو سوال کیتا ہے زمین دے ٹکڑیاں چوں سب تو بہترین ٹکڑا کیڑا ہے؟ اللہ تعالیٰ کہندے نے جا کے کہہ دیو وہ مسجداں نے، پوری زمین ایک پاسے تے اللہ دے گھر ایک پاس۔ ایتھے کسے دا مکان بھی بن سکدا سی، لیکن اللہ دی ذات نے اس جگہ نو یہ شرف بخشیا ہے کہ اللہ تعالیٰ نے انہوں اپنے گھر واسطے پسند فرمایا۔ وہ اٹ بڑے مقدراں والی جڑی اللہ دے گھر تے لگ جائے، وہ مٹیریل بڑے بھاگاں والا جڑا اللہ دے گھر تے لگ جاندا ہے۔ یہ گل ساری ہے اللہ دی تقسیم دی۔ بندیاں ورگے بندے ہوندے نے، سارا رمضان گزر گیا ہے، کدے تراویاں چکھ کے نہیں ویکھیاں، نماز پڑھ کے نہیں ویکھی، ہے تے اسی بھی بندے ہیں نا، ہے وہ بھی بندے ہی نے۔ ساڈا تے دے وچ کمال کوئی نہیں، مالک دی رحمت ہے، دی توفیق ہے، انہیں سانو توفیق عطا کیتی سی دے گھر آئے بیٹھے۔ وہ بھی ساڈے ورگے نے جڑے باہر لگے پھرتے۔ نمازاں گزر گئیاں، 3 نمازاں اج دیاں گزر گئیاں، اجے تک ایک بھی نہیں پڑھی، تے اساں الحمدللہ تساں سارے پڑھیاں نے ساریاں، اللہ قبول فرمائے۔ پڑھیاں نے نا، جنہیں پڑھیاں نے وہ تو بولو نا، اللہ قبول فرمائے۔ ایک واقعہ میں تمہیں سناواں تے دعا کرو چھتی چھتی کو بندہ آ بھی جائے، اس ٹائم دا تے بولنا بھی بڑا مشکل ہوتا ہے نا، چونکہ ٹائم بھی نیڑے نیڑے لگا ہے سارے دا، میں کہنا آخری ٹائم ہے سارے دا ہے۔ امام ابن قدامہ رحمت اللہ علیہ نے اپنی ایک کتاب ہے عربی زبان اندر کتاب التوابین، او دے وچ ایک واقعہ نقل فرمایا ہے امام ابراہیم ادہم رحمت اللہ علیہ دے حوالے نال۔ امام صاحب انج بیٹھے سی تے ایک نوجوان آیا، آ کے آندا حضرت تسی اللہ والے تے میں ہون تک ساری زندگی گناہاں وچ ہی گزاری، کوئی نیکی نہیں کیتی تے گناہ کوئی میں چھڈیا نہیں، وہ گناہ نہیں جڑا میں کیتا نہ ہوئے، ہون تک میری ساری زندگی دن رات گناہاں وچ ہی گزرے۔ تواڈے کول میرا آن دا مقصد اے وے، مہربانی فرماؤ مینوں کوئی نصیحت کر دیو،
ہو سکتا ہے کوئی تہاڈی گل ہی میرے دل چ اتر جائے، اثر کر جائے، میری ہدایت کا ذریعہ سبب بن جائے، گناہاں کولوں چھٹکارا حاصل ہو جائے۔ امام صاحب فرماندے نے بیٹا بہ جا، میں تیرے نال کرنیاں نے 5 گلاں۔ کنیاں؟ 5 گلاں میں تیرے نال کرنیاں نے، شاید انہاں 5 وچوں کوئی گل تیرے ذہن اندر بہ جائے۔ امام صاحب فرماندے نے پہلے نمبر تے گل سن، اللہ دیاں نافرمانیاں کولوں بعد جے نہیں نہ آنا، جے گناہاں کولوں بعد نہیں آنا تے پھر اللہ دا عطا کیتا رزق کھانا چھڈ دے، او دا ہی کھانا ہے، او دی نافرمانیاں کرنا، تینوں شرم نہیں ہوندی؟ یہ صرف اس نوجوان واسطے نہیں، ساڈے ساریاں واسطے بھی۔ ہر بندہ سوچے یار واقعہ تا نہیں، میں او دا رزق بھی کھانا، او دی گل بھی نہیں ماندا، او دا عطا کیتا رزق کھا کے او دی میں نافرمانیاں کری جا رہے ہیں۔ تے پھر حوصلہ اس ذات دا ہے جیڑا رزق بند نہیں کردا، جے کرنا چاہے تو او دے وچ طاقت ہے کہ نہیں ہے؟ اے دے باوجود بھی وہ بند نہیں کردا، کیوں؟ اللہ دی ایک صفت ہے الکریم، اللہ دا ایک نام ہے کریم، قرآن پاک اندر جگہ جگہ تے آیا ہے الکریم، یہ اللہ دا ایک صفاتی نام ہے۔ یہ دے 3 مطلب نے۔ یہ دا ایک مطلب اے وے کریم انہوں آندے نے جڑا بغیر منگے ہی عطا کرے، وہ ہوندا ہے کریم۔ اساں وجود اللہ کو منگیا نہیں، اللہ سانو بغیر منگے ہی عطا کیتا ہے۔ اے حسن و جمال یہ اساں اللہ کو منگیا نہیں، اللہ نے بغیر منگے ہی عطا کیتا ہے۔ تے جڈا سونا اللہ نے انسان نو بنایا اور کسے نو نہیں بنایا۔ فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ کریم فرماندے نے انسان نالوں ود میں کسی نو سونا بنایا ہی نہیں، سارے جہان نالوں سونا تمام مخلوقات وچوں اگر میں بنایا تے انسان نو بنایا ہے۔ ایک نوجوان اے اپنی بیگم نو کہن لگا 14ویں رات دا میں چن ویکھنا ہے، جے تے تو او دے نالوں سونی نہ ہوئی تے تینوں میرے والوں طلاق۔ حالانکہ جتنی گلاں کرنیاں نہیں چاہیدیاں، لیکن بےوقوفی والے بھی کوئی حد ہوندی ہے۔ اے نوجوان کہنے لگا مینوں تینوں میرے والوں طلاق جے 14ویں دے چن نالوں تو سونی نہ ہوئی۔ 14ویں دا چن چڑھیا تے بڑا سونا ہوندا ہے، بڑا خوبصورت ہوندا ہے کہ باوجود اس دے کہ رات ہے وہ دن نالوں بھی روشن نظر آ رہی ہوندی اس چن دی وجہ تو۔ انہیں چن ویکھیا، انہیں کہ ہن کی کراں؟ ہن چن نو جے کہاں سونا تے بی بی گئی، جے کہاں چن نو تے پھر بی بی گئی، تے جے کہاں بی بی سونی ہے تے چن نو کیڑے کھاتے پاواں؟ چن بھی بڑا سونا ہے۔ مسئلہ بن گیا نا۔ یہ مسئلے ادو بنتے ہیں جدو اسی پٹھے پیندے پینے، جدو پٹھے پیندے پیے ادو مسئلے بنتے ہیں، بغیر سوچے سمجھے جدو فیصلے کریے ادو مسئلے بنتے ہیں۔ سوچ سمجھ کے بندے نو بولنا چاہیے، سوچ سمجھ کے بندے نو قدم اٹھانا چاہیے۔ دے کے طلاق تے مڑ کے کہنے مولوی جی غصے نال طلاق دے بیٹھے ہیں، غلطی ہو گئی، غصے تے طلاق ہوندی غصے نال، کدے پیار نال بھی طلاق ہوئی؟ بھی سوچ سمجھ کے سارے فیصلے کرنے چاہیے۔ یہ واسطے مسئلہ بن گیا۔ ہن یہ علماء کول گیا بھی ہن میرے واسطے کوئی حل کڈو، میں اے کام کر بیٹھا وا، میں کہا سی جے 14ویں دے چن نالوں تو سونی نہ ہوئی تے تینوں میرے والوں طلاق۔ ہن چن بھی بڑا سونا ہے، ہن اے دسو چن سونا کہ اے سونی ہے؟ وہ کہنے لگے جی چن سونا والا، چن دا مقابلہ تے نہیں نا یہ تیری بڈھی کر سکتی، چل سونا۔ انہیں کہا لے بڈھی تے گئی، بڈھی گئی تے علم جڑا اے سمندر ہے، وفوق کل ذی علم علیم، ایک تو بڑھ کے دوسرا عالم ہے، یہ دی کہڑا کوئی حد بنی ہے۔ ایک عالم دین او بولے، انہاں آکھیا اے بڈھی ہوئی سونی ہے چن نالوں، چن نہیں اے ہی سونی ہے۔ انہاں کہا تیرے کول کیڑی دلیل ہے بھائی تو چن نو کہن دیا چن نالوں اے سونی ہے زیادہ، تیرے کول کیڑی دلیل ہے؟ اے ہوئی آیت انہیں پڑھی، انہیں کیا لقد خلقنا الانسان فی احسن تقویم،
میں نہیں کہہ رہا بلکہ اللہ کریم فرما رہے نے ساری خلقت وچوں اللہ نے بنایا تے انسان نو سونا بنایا ہے انسان سب نالوں بہترین اللہ نے بنایا ہے چاند اوڈا سونا نہیں سورج ستارے اوڈے سونے نہیں جڈا سونا اللہ دی ذات نے انسان نو بنایا ہے اے حسن سا اللہ کو منگیا نہیں بغیر منگن دے اللہ نے عطا فرمایا ہے تے کریم انہاں دے نے جڑا بغیر منگے عطا کرے کریم دا دوسرا معنی اے وے کریم انہاں دے نے جڑا باوجود نافرمانیاں دے رزق بند نہ کرے انہوں کریماں دے نے تیسرا کریم دا مطلب اے وے بدلہ لین دی طاقت بھی اللہ رکھ دے جدو بندہ گناہ کر دے اللہ چاہے تے فوری طور دے او دے تے عذاب مسلط کر دے وے اللہ پاک فوری طور دے زمین بوس کرن دیاں بھی طاقت رکھ دے نے لیکن اے دے باوجود بھی او ایڈے حوصلے والا ہے نہ تے رزق ہی بند کر دے تے نہ فوری طور تے پکڑ دائیے اس وجہ تو انہوں کریم آندے نے ایک کریم دے تین مطلب میرد کیتے نے میرد ایک کر رہے ہیں اللہ ذوالجلالی والاکرام دائے حوصلہ باوجود نافرمانیاں دے اللہ رزق نو بند نہیں کردا ہے حضرت ابراہیم علیہ السلام دی عادت مبارکہ سی جدوں بھی کھانا کھاندے تے کول کوئی مہمان بولا لیندے بغیر مہمان دے کلے کھانا نہیں سی کھایا کر دے جو باہر نکلے دسترخوان لگا کے ایک بزرگ نظر آئے انہوں نے پکڑ کے اندر لے آئے کہنے لگے بزرگوں پڑھو بسم اللہ دے کھانا شروع کرو اے بابا جی کہنے لگے کیڑے اللہ دے نام نال میرے کو کھانا شروع کروا رہے جے میں دے اللہ نو من دائی نہیں میں نام کی میں لواں میں دے رب نو من دائی نہیں حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے جلدی کر میرے دسترخوان تو اٹھ جائے جے تو رب نو مندا نہیں تے میں تینو کھانا نہیں کھلاواں گا بزرگاں نو اٹھا دیتا ہے اٹھ کے چلے گئے بدریا وہی اللہ دی ذات نے آرڈر جاری کر دیتا ابراہیم 70-80 سال ہو گئے نے منو اس میرے بندے نے ایک دفعہ بھی آواز نہیں ماری ایک دفعہ بھی نہیں منیا تے میں تینو کھلائی جا رہا ہوں میں تے ایک دفعہ بھی دی روزی نو بند نہیں کیتا ہے تینو ایک دفعہ ہی کھلانا پیا ہے تے تو انو اپنے دسترخوان تو اٹھا دیتا ہے یا اللہ کی آرڈر ہے فرمایا انو بلا کے تے کھانا کھلاؤ ہے دوبارہ بلایا ہے بزرگ کہنے لگا ہے پہلے میں نو اٹھایا کیوں صحیح ہن میں نو بلایا کیوں جے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اٹھایا تے اس وجہ تو اسی تو رب نو نہیں ماندا ہے بلایا اس وجہ تو جس رب نو نہیں ماندا اسے رب نے مینوں کیا انو بلا کے کھانا کھلا کڈا حوصلے والا ہو اللہ کوئی منے پاویں نہ منے او سارے نو رزق روزی عطا کیتی جا رہا ہے اصل اندر اللہ پاک دسنا اے چاہندے نے لوگوں میرے نزدیک اس دنیا دی تے حیثیت ہی کوئی نہیں ہے جے دنیا دی وقت کوئی میرے ہاں ہوندی تے میں کسے کافر نو ایک پانی دا گھٹ بھی عطا نہ کردا بیٹا نوجوانہ او دیاں نافرمانیاں تو جے بعد نہیں ہو آونا تے پھر انج کر او دا رزق کھانا چھڑ دے جدا کھائی دے او دا گائی دے او دا کھا کے تے او دی نافرمانیاں کرنا تینوں حیا نہیں آندی انہیں سر سٹیا سندا جا رہا ہے بزرگ فرماندے نے گل سن دوسری گل میری یہ وے پلے بن لے گناہ کرنے واسطے ظلم زیادتی کرنے واسطے شراب پین واسطے چوری کرنے واسطے زنا کرنے واسطے زمین دے ایسے ٹکڑے دا انتخاب کریں جڑا زمین دا حصہ کائنات دے رب نے بنایا نہ ہوئے زمین دے ایسے ٹکڑے دا انتخاب کریں گناہ کرنے واسطے جڑا رب نے نہ بنایا ہوئے اے نوجوان آندا
वलिल्लाहि मुल्कुस समावाति वल अर्द वलिल्लाहि मीरासुस समावाति वल अर्द। मैं कुरान अंदर पढ़िया है, अल्लाह फरमाते ने सारी जमीन दा मालिक मैं वां, सारी जमीन दा वारस मैं वां। जमीन सारे दी सारी अल्लाह दी है। जमीन दा एक चप्पा भी ऐसा नहीं जड़ा रब तो सिवा किसी ने बनाया होए। हज़रत फरमाते ने बेटा तेनू ये भी इस गल दा पता है जमीन सारे दी सारी कायनात दे रब ने बनाई है, फिर ओदी जमीन ते रह के ओदियां ही नाफरमानियां करना तेनू हया क्यों नहीं आउंदा, तेनू शर्म क्यों नहीं आउंदी? ओदा ही खाना है, ओदी जमीन ते रह के, ओदे ही घर अंदर रह के, ओदे ही वेड़े विच रह के ओदियां ही पिया नाफरमानियां करना है। बेटा मेरी तीसरी गल सुन ले, जे गुनाह करन तो बाद नहीं आना ते फिर ऐसी जगह ते जाके गुनाह करी जिस जगह ते कायनात दा रब वेंदा ना होए। ऐसी जगह तलाश करी जिथे अल्लाह नहीं वेंदे, उथे गुनाह करी। ए नौजवान बोलिया आंदा ला तुदरिकुल अबसार व हुवा युदरिकुल अबसार व हुवल लतीफुल खबीर। आंदा अल्लाह दी जात तो जात है जेड़ा हर वक्त हर जगह ते हर किसे नु वेंदा है, रब नु कोई नहीं वेंदा। अल्लाह हर जगह ते हर वक्त हर किसे नु वेंदे ने। अल्लाह जुल जलाली वल इकराम दा देखना इस तरह दा है। अल्लाह पाक फरमांदे ने स्याह रात होए काला पत्थर होए, काले पत्थर ते काले रंग दी कीड़ी चल रही होए, अल्लाह फरमाते ने मैं इस काले रंग दे काली रात ते काली कीड़ी दे चलन दे पैरां दी आवाज नू सुनना बीआं ते देखना बीआं। कीड़ी किड्डी कोवे रात अंधेरी होवे, अल्लाह कहते मैं इनू भी वेखना वा। अल्लाह दा वेखना इहो जिहा। हज़रत उमर इब्ने खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु गश्त फरमा रहे ने रात दा वक्त। अच्छा आ नुकता ऐसा नुकता है जे बंदे दे दिल विच बह जाए ते बंदा गुनाहां कोलों वैसे ही छुटकारा हासिल कर जांदा है कि मैनू रब वेंदा पिया। चोरी करन लगे दिल च तसव्वुर रब वेंदा पिया, बदकारी करन लगे जेब च तसव्वुर आए रब मैनू देख रहा, शराब पीन लगे जेब च ख्याल आए अल्लाह मैनू वेंदा पिया। गुनाहां कोलों बंदा छुटकारा हासिल कर सकता कि नहीं कर सकता? ये हर वक्त हर बंदे दे ज़हन अंदर होना चाहिए कि मेरा रब मैनू ना बोलो रब वेंदा जे पे, ना बोलो रब वेंदा पे, बोलो रब हर जगह ते हर वक्त हर किसी नू अल्लाह वेंदे। उमर इब्ने खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु गुजरे, एक घर दे विचों आवाज आ रही है, मां अपनी बेटी नू उठा रही है ते कह रही है बेटी जल्दी कर उठ के दुध चो के विच। क्यों जी लाला जी तुसी तो नहीं मिलाते ना, एक घट ने अल्लाह वाले वगरना अक्सरियत की है किसे लिखे है ना मुसलमाना तेरी केड़ी मुसलमानीए मुसलमाना तेरी केड़ी मुसलमानीए तेरे हर कम विच बेईमानीए छपड़ा चौपाना दुध विच पानीए भावें आई उते डड्डी मच्छी तारिया। हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु एक गल सुन लई, ए बेटी अगवा दी अम्मी तेनू नहीं पता हुक्मरान हज़रत उमर ने मना फरमाया मिलावट नहीं करनी। मां अगवा दी उमर किते सुता होएगा, उमर केड़ा वेंदा है पिया है। इस बेटी ने जड़ा जवाब दिता दी अम्मा उमर सौ सकदा है, उमर दा रब ते नहीं ना सौंदा है। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम ला ताखुदुहु सिनतुन वला नौम। रवा जागदा मैं कदी सौंदा नहीं, रवा जागदा मैं कदी सौंदा नहीं, राखी जगदी करा अंग लाउंदा नहीं, तू फिर भी मेरे बूहे आउंदा नहीं। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। उन्हें आख्या उमर सुता होएगा, ये आंदी उमर ते सुता होएगा, उमर दा रब ते जागदा है, उमर नहीं वेंदा, उमर दा रब ते वेंदा है ना पिया है। हज़रत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु मदीने बाहर निकले, इंज दस्तरखान लगाया खाना खान लगे, एक बकरियां दा चरवाहा गुजरिया है, आप फरमांदे ने आजा तू ही साडे नाल बैठ के खाना खा लै। ये आंदा इन्नी साइमुन मैं ते रोजे दी हालत अंदर मैं खाना नहीं खावांगा। आ
آپ فرماتے نے شدت دی گرمی ہے نالے بکریاں پیا چرانا ہے نالے نفلی روزہ رکھیا ہویا تینوں کیا کدی مصیبت پئی ہوئی ہے اے نوجوان آندا ہے اے گرمی تے کچھ بھی نہیں میں اصل دے اندر جہنم قیامت تے قبر دی گرمی کولو بچن واسطے اے گرمی پیا برداشت کرنا ہے فرمایا ایک بکری ہے تیرے کولو اسی مول خریدنا چاہنے ہیں نقد قیمت لے رہے تے بکری سانو دے دے اے نوجوان کو آندا ہے اے بکریاں میریاں نہیں انہاں دا مالک کوئی اور ہے میں تیرے خادم نوکر ملازم ہے اپنے مالک دی اجازت تو بغیر میں بکری نہیں دے سکتا حضرت فرماندے نے تیرا مالک کیڑا ایتھے ویندا اے پیا ہے تے جا کے اپنے مالک نو کہہ دیویں بکری کتے بگیاڑ درندے کھا گئے نے اے دے تقوی تے ایمان دا امتحان ہو رہا ہے اے نوجوان گواندا ہے اپنے اس مالک نو تے میں مطمئن کر لواں گا جے میرے کولو کائنات دے شہنشاہ نے قیامت والے دن پوچھ لیا تے میں اپنے رب نو کیویں مطمئن کراں گا اپنے اللہ نو میں کیویں جواب دیواں گا اے میرا مالک نہیں ویندا عرشاں والا رب تے ویندا اے نہ پیا ہے اے تصور ہر وقت ہر بندے دے ذہن اندر ہونا چاہیے جتھے کوئی نہیں ویندا اوتھے کون ویندا ہے ایک بادشاہ نے اپنے 3 وزیر بلائے انہاں دے ہتھاں اندر کبوتر پکڑا دیتے کہن لگا جاؤ یہ کبوتر لے جاؤ تے کسی ایسی جگہ تے ذبح کر کے لے آؤ جس جگہ تے کوئی ویندا نہ ہوئے 2 گئے بڑی جلدی دے نال لوگ چھپ کے ذبح کر کے لے آئے شام پہ گئی یہ تیسرا نہیں آیا انہوں بلایا گیا ہے یہ دے ہاتھ اندر زندہ ہی کبوتر ہے بادشاہ کہنے لگا اے بڑی جلدی ذبح کر کے لے آئے نے تو کیوں ذبح کر کے نہیں لے آیا جبکہ شامہ پہ گئیاں نے یہ کہنے لگا بادشاہ تو آکھے ایسی جگہ تے ذبح کری جس جگہ تے کوئی دیکھ نہ رہا ہوئے میں شام تک ویندا رہا میں نے ایسی جگہ نظر ہی کوئی نہیں آئی ہے جتے کوئی نہیں ویندا بولو تھے کون ویندا ہے جے اے تصور ذہن اندر بہ جائے تے بندہ گناہ نہیں کرے گا جے اے ہوئی گلاں میں سناندا رہا تے کافی گلاں نے لیکن میں گل مکمل کردا جاواں بزرگ فرماندے نے بیٹا ایسی جگہ تے گناہ کریں جس جگہ تے رب نہ ویندا ہوئے کہندا جی ایسی جگہ ہی کوئی نہیں آپ فرماندے نے جے ایویں دی جگہ کوئی نہیں تے گناہاں کولو چھٹکارا حاصل کیوں نہیں کر لیندا معافی کیوں نہیں مانگ لیندا چوتھی گل اے میری بلے بن لے جدو تیرے کول موت دا پیغام آئے موت دا فرشتہ آئے او دے کولو 4 کو دن دی مہلت لے لئی کہ میں گناہ ہون تک کردا رہا ہوں میں معافی مانگ لواں اے آندا لا یستاخرون ساعۃ ولا یستقدمون اللہ پاک فرماتے نے جدو موت دا وقت آ جائے 1 سیکنڈ دا وعدہ بھی نہیں ہو سکدا تے گھاٹا بھی نہیں ہو سکدا اللہ فیس جہان دے تندیاں تو چرخے چنگ چنگیریاں چک گئیاں انت خاک دے وچ سما گئیاں چوگاں جدوں اناج دیاں مک گئیاں کرن لگی جد ویل دے بوٹڑے نو لگنا سک گئیاں میرا ویر سب ایک دن ایتھوں کوچ کرنا شکلاں لوک دیاں گئیاں مولانا عبدالرزاق ربانی صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ آگا نے میرا تو اڈنال بعد آئے سی جنی دیر تک کوئی خطیب آندہ نہیں اونی دیر تک جو کچھ میں بیان کیتا اللہ قبول فرمائے 10 منٹ واسطے اور مولانا عبدالرزاق ربانی صاحب حافظہ اللہ یہ تو اڈے سامنے بیان کر دینے اس تو بعد باہر میرے محترم بھائی قاری محمد شاہ تبسم صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمانے نماز پڑھ رہے ہیں اس تو بعد وہ انشاءاللہ خطاب کرن گے اور تو اڈے سامنے مولانا عبدالرزاق ربانی صاحب 10 منٹ واسطے خطاب فرماتا ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نحمدہ ونصلی ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم قال النبی صلی اللہ علیہ وسلم من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ صدق اللہ العظیم عزیز ساتھیوں اور بزرگوں اور نوجوانوں
اللہ رب العالمین دی ذات دا بڑا ہی احسان اور اس ذات دا شکر ہے کہ جس ذات نے سانو اج دے اس پروگرام دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے اور اسی دوست احباب حاضر ہوئے ہیں۔ دعا فرماؤ کہ اللہ پاک ساڈا ساریاں دا اج دا مل بیٹھنا آنا اور سننا اور سنانا اور دوستان دا اج دا اے مسجد دا افتتاح کرنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ میں سمجھنا کہ اس گئے گزرے دور دے اندر جدوں کہ ہر پاسے جہالت ہی جہالت ہے اور ہر پاسے فتنے نئے نئے فتنے اٹھ رہے نے اور ہر پاسے لوگ پریشانی دا شکار ہو رہے نے اور اس دور دے اندر اللہ دے گھر دی بنیاد رکھنا، اللہ دے گھر نو بنانا، اے خاص اس اللہ دا فضل اور کرم ہے۔ اور جنہ دوستاں نے اے اللہ دے گھر واسطے جگہ دیتی ہے اور محنتاں کوششاں کیتی ہیں، بھائی طارق رحمانی صاحب اور دیگر انہاں دے رفقا دوست احباب جماعتی حلقے دے مل جل کے ماشاءاللہ انہاں نے اے اللہ دا گھر اے دی بنیاد رکھی ہے۔ اللہ پاک اینو قیامت تک آباد فرمائے اور اللہ پاک اینو شاد اور باد فرمائے۔ بھائی طارق صاحب دے بہت ماشاءاللہ جماعتی طور تے انہاں دے کام نے اور مسلک دی خاطر اور دینی خدمات دی خاطر جدوں بھی ضرورت پئی ہے انہوں نے ماشاءاللہ ہر موقع دے اپنے آپ نو وقف کیتا ہے اور دین واسطے نس پج کیتی ہے اور انہوں نے ایک مسجد کوٹ رفیق دے اندر اج جتھے الحمدللہ ساڈے بڑے پیارے ساتھی قاری نصیر احمد صاحب اور حضرت مولانا حافظ عدنان صاحب محنت کر رہے نے اور انہاں دی محنت کوشش دے نال الحمدللہ اج اوتھے تقریباً 70-80 طالب علم جڑے نے تعلیم یافتہ نے اور تعلیم حاصل کر رہے نے اور کئی ایسے بچے کہ جڑے اتھوں الحمدللہ ہن تک فارغ ہو چکے نے۔ اس مسجد بنیاد بھی انہاں دوستاں نے رکھی اور انہاں دے وچوں ساڈے بابا جی خوشی محمد صاحب دعا فرماؤ اللہ پاک انہاں دی مغفرت فرمائے اور انہاں دی قبر نو جنت دے باغاں وچوں اعلیٰ باغ بنائے اور انہاں نے بھی مسجد واسطے بڑی محنت کوشش کیتی ہے اور قاری بشیر احمد صاحب دعا فرماؤ اللہ پاک انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ وہ بھی کافی عرصے تو بیمار نے، انہوں نے بھی اس مسجد واسطے بڑی محنت اور کاوش کیتی ہے۔ بہرحال میں سمجھنا کہ یہ ساریاں دوستاں دیاں محنتاں دا نتیجہ ہے اور انہوں نے محنت کیتی اوتھے الحمدللہ اج او اللہ دا گھر آباد ہویا ہے۔ اے بنیاد اج طارق صاحب نے ایتھے رکھی ہے اور انشاءاللہ ایک وقت آئے گا کہ اے بھی اللہ دا گھر جیڑا ہے آباد ہو جائے گا انشاءاللہ۔ اللہ پاک اپنی رحمت دے نال اپنے گھرانوں آباد فرمائے۔ بہرحال میرے بھائیو میں کوئی لمبی چوڑی گفتگو کرن دے قائل نہیں،
اور مختصر وقت دے اندر اپنی بات نو سمیٹنا، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ من بنا للہ مسجدن بن اللہ لہ بیتن فی الجنہ، کہ جیڑا بندہ دنیا دے اندر اللہ دا گھر بناندا ہے اور اللہ نو راضی کرنے واسطے، دکھلاوے واسطے نہیں، ریاکاری واسطے نہیں، شہرت واسطے نہیں، اور او دی نیت ہے کہ میں اللہ نو راضی کرنا ہے، بن اللہ لہ بیتن فی الجنہ، کہ اللہ دی ذات او دے واسطے جنت دے وچ ایک محل تیار کر دیندی ہے۔ اور مسجداں اللہ دے گھر نے، اور اللہ پاک نے اپنے قرآن دے اندر بیان فرمایا ہے کہ وَمَمَّن مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ، کہ مسجداں اللہ دے گھر نے، انہاں نو لوگو آباد کریا کرو، انہاں دیاں رونقاں دے اندر اضافہ کریا کرو اور انہاں دیاں رونقاں بنایا کرو۔ جیڑا بندہ اللہ دا گھر آباد کردا ہے اور اللہ دے گھراں دیاں رونقاں نو آباد کرن دی کوشش کردا ہے، اللہ پاک او دے گھراں نو آباد کر دیندے نے۔ اللہ دی ذات او دے گھراں نو آباد کر دیے جیڑا اللہ دا گھر آباد کردا ہے۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر بہت سارے مقامات ایسے نے کہ جتھے اپنے گھر دی تعریف بیان فرمائی ہے۔ بہرحال اللہ پاک انہاں دوستاں دیاں محنتاں قبول و منظور فرمائے، اور مسجداں اللہ دے گھر نے، انہاں نو آباد کرنا ساڈا حق بندا ہے، ذمہ داری ہے، اور اے اللہ دا گھر جیڑا بنایا ہے اے دی تعمیر رکھی گئی ہے، اج اے دا انشاءاللہ افتتاح ہو رہا ہے، اور دعا فرماؤ کہ اللہ پاک اے ساریاں دیاں محنتاں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور اللہ اس گھر دی رونق نو دن با دن دے اندر اضافہ فرمائے، اور اللہ ترقی فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ شاہ صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ من ذا الذی یشفع عندہ الا باذنہ، صدق اللہ مولانا العظیم۔ یقیناً ہر ایک مسلمان نو خوشی ہے کہ اللہ پاک دا گھر تعمیر ہو چکے ہے، دعا ہے اللہ پاک اس نو آباد فرمائے، اور بنان والیاں واسطے اللہ تعالیٰ دنیا آخرت بہتر عطا کرے اے دے بدلے اندر، اور اللہ تعالیٰ سانو سب نو مساجد آباد کرن والا بنائے۔ جو آباد کر دین اللہ تعالیٰ انہاں دے مال جان اولاد عزت اندر اللہ تعالیٰ برکات عطا فرمائے۔ رمضان المبارک اللہ پاک قیامت والے دن اپنے کچھ بندیاں نو سفارش نصیب فرمان گے۔ سب تو بڑی سفارش قیامت والے دن اللہ پاک دی ذات نے اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو عطا فرمانی ہے۔ نبی پاک تو بعد بھی کچھ ہے نے کہ جنہاں نو اللہ تعالیٰ دی ذات نے سفارش نصیب فرمانی ہے، جدے چوں ایک روزہ ہے۔ روزہ بھی قیامت والے دن روزے دار دی سفارش کرے گا۔ جڑا بندہ خالص اللہ دی رضا واسطے روزہ رکھدا ہے، بھوک برداشت کردا ہے، پیاس برداشت کردا ہے، اللہ پاک دے بدلے اندر اس بندے نو قیامت والے دن روزے دی شفاعت نصیب فرمان گے۔ پہلے دعا کرو اللہ تعالیٰ بغیر حساب تو اپنی جنت الفردوس دا داخلہ نصیب فرمائے، اور اللہ تعالیٰ کل قیامت والے دن روزے دی بھی شفاعت نصیب کر دے، اور دیگر جڑیاں چیزاں نے اللہ پاک انہاں دی سفارش نصیب فرمائے۔
میں بھی انشاءاللہ صرف 10 منٹਾਂ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੀ ਬਾਤ ਨੂੰ ਖਤਮ ਕਰਾਂਗਾ। ਚਲੋ ਤੁਸੀਂ ਆਏ ਜੇ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਫਾਇਦਾ ਹੋ ਜਾਏ ਔਰ ਕੋਈ ਚੀਜ਼ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਨ ਦੇ ਅੰਦਰ ਮਿਲ ਜਾਏ। ਦੁਆ ਅੱਲਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਸਾਡਾ ਆਣਾ ਕਬੂਲ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਏ اور اللہ تعالیٰ سانو سب نو لیلۃ القدر والی رات نصیب فرمائے۔ حضرات آئیے سب تو پہلی بات روزہ سفارش کرے گا، اور دوسرے نمبر تے جو قرآن اسی اللہ پاک دا رمضان دے اندر پڑھ رہے ہیں، قرآن بھی قیامت والے دن ساڑی سفارش کرے گا، کہہ دو انشاءاللہ۔ مالک کائنات نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا، اللہ پاک دی ذات فرماندے نے من ذا الذی یشفع عندہ الا باذنہ۔ مالک کائنات نے فرمایا کیڑی ذات ہے جڑی اللہ پاک دے سامنے سفارش کرے گی اللہ پاک دے حکم تو بغیر؟ اگر سفارش کرے گا اللہ پاک دے حکم دے نال، اللہ پاک دے امر دے نال۔ اور نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے جتے روزہ قیامت والے دن سفارش کرے گا اتے اللہ پاک دا قرآن بھی سفارش کرے گا۔ اور قرآن سارے دا تا اللہ پاک نے بڑا مقام بیان کیتا، لیکن میں کچھ چھوٹی جی سورت دی عظمت بیان کرنا چاہنا تواڈے ایمان واسطے، تواڈے ایمان دے اضافے واسطے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث نو راوی روایت کرنے والے، آپ نے فرمایا میرے صحابہ ماجراتاں نو قرآن دا تہائی حصہ پڑھ کے سناواں گا۔ نبی پاک دے صاحب جمع ہو گیا، اللہ پاک دے نبی کو لو قرآن سنن واسطے ممبر لگایا گیا، اللہ دے پیغمبر ممبر دے جلوہ فروز ہو گئے۔ نبی پاک ممبر دے کھڑے ہو کے آپ نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ صحابہ عرض کر دینے اللہ دے پیغمبر تساں دے فرمایا سی قرآن میں تہائی حصہ پڑھ کے سناواں گا۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ جڑا بندہ سورۃ اخلاص دی تلاوت ایک دفعہ کردا ہے، اللہ پاک اس بندے نو قرآن پاک دے 10 پاریاں دا اجر و ثواب عطا فرماندے نے۔ تے فرمایا جڑا بندہ اللہ پاک دے قرآن دی سورۃ اخلاص دی تلاوت 3 مرتبہ کرے گا، اللہ پاک اس بندے نو پورے قرآن دا اجر و ثواب عطا فرمان گے۔ اور دوسری روایت غور کرنا، نبی پاک نے فرمایا جڑا بندہ اللہ پاک دے قرآن دی سورۃ اخلاص دی 10 مرتبہ تلاوت کردا ہے، اللہ پاک اس بندے دا گھر اپنی جنت اندر بنا دیندے نے۔ 10 مرتبہ سورۃ اخلاص پڑھو گے، ایک محل اللہ دی جنت اندر تیار ہو جائے گا۔ اور ایک اور ایمان تازہ کرنے والی روایت توجہ نہ سنیا جے، نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیکھ صحابی فوت ہو گئے، نبی پاک نماز جنازہ پڑھان واسطے آپ چلے گئے، نبی پاک نے نماز جنازہ پڑھائی، نماز جنازہ پڑھان تو بعد فارغ ہو گئے، نبی پاک دے نال نبی پاک دے صحاب مسافے کر رہے نے۔ میں دے کہاں گا جناب ابو بکر بھی مسافہ لے رہے ہونگے، جناب فاروق اعظم بھی مسافہ لے رہے ہونگے، کنیاں شانہ والے صحابہ، اے نبی پاک دے صاحب نبی پاک دے نال اس مقام دے مسافے فرما رہے نے۔ اچانک نبی پاک دیا نظرہ پڑیاں، جناب حضرت جبریل امین علیہ السلام بھی موجود نے، اللہ دے پیغمبر علیہ السلام دے نال مسافہ ہویا۔ آپ فرماندے نے جبریل تو آڈا کیویں ہونا ہو گیا وے؟ حضرت جبریل کہنے لگے اللہ دے پیغمبر میں اکیلا نہیں آیا بلکہ میرے نال اور بھی اللہ پاک دے ملائکہ آئے نے، اور بھی اللہ پاک دے فرشتے آئے نے۔ نبی پاک نے فرمایا میرے صحابی جناب حضرت نبی پاک نے فرمایا جبریل امین کس وجہ تو اللہ پاک نے اس جنازے دے اندر جڑا اللہ دے ملائکہ نو بھیجیا وے اور اللہ پاک نے تانوں بھی بھیجیا وے۔ حضرت جبریل عرض کر دین اللہ دے پیغمبر اے تواڈے صحابی نو اگر مقام ملیا وے کہ انہاں دی نماز جنازہ پڑھن واسطے جناب جبریل آئے نے تے دیگر جڑا ملائکہ آئے نے، انہاں نو اگر مقام ملیا وے تے قرآن پاک دی سورۃ اخلاص دی کثرت دے نال تلاوت کرن دی وجہ تو اللہ نے مقام عطا فرمایا وے۔ اور کون نبی پاک دے صاحب کہ جنہ دے بارے میں محبت دے اندر کہنا چاہنا کہ نہ کر تو انکار نبی دے یاراں دا،
बन जा सच्चा हुबदार नबी दे यारां दा। अबू बकर ते उमर दी शान दे क्या कहने, अबू बकर ते उमर दी शान दे क्या कहने, इकट्ठा ये दरबार नबी दे यारां दा। बन जा सच्चा हुबदार नबी दे यारां दा। हजरत नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा सूरह बकरा पढ़दा है, सूरह आल इमरान पढ़ेगा, अल्लाह पाक इस बंदे नूं क़यामत वाले दिन इन्हां दोनां सूरतां दी शिफात नसीब फरमाणगे। और इहदे नाल नबी पाक ने फरमाया जेड़ा बंदा सूरह मुल्क याद करदा है, 30 आयत वाली सूरत नूं पढ़दा है, इहनूं याद करदा है, इहदी तिलावत करदा है, नबी पाक फरमांदे ने जदों क़यामत दा दिन होएगा, जदों क़यामत दियां सख्तियां होणगियां, अल्लाह दे नबी फरमांदे ने जिथे पूरा कुरान सिफारिश करेगा उथे अल्लाह दे नबी फरमांदे ने सूरत मुल्क भी इस बंदे वास्ते अल्लाह दे सिफारिश करेगी। इस वास्ते रोजे भी रखने ने, अल्लाह पाक दा कुरान भी पढ़ना इस नीयत दे नाल भी कि इंशाअल्लाह अल्लाह पाक इस कुरान दी सानू क़यामत वाले दिन बोलो शिफात नसीब फरमानगी। इंशाअल्लाह कह दो अल्लाह सानू शिफात नसीब फरमानगे और दुआ करो अल्लाह सिफारिश नसीब फरमा दे। हज़रात दो चीज़ां, तीसरे नंबर दे नबी रहमत अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा अल्लाह पाक कोलो जन्नत मंगदा है ते अल्लाह पाक कोलो जन्नत दा 3 दफा सवाल करदा है, अल्लाह पाक दे सामने अर्ज करदा अल्लाहुम्मा इन्नी असअलुकल जन्ना, अल्लाहुम्मा इन्नी असअलुकल जन्ना, अल्लाहुम्मा इन्नी असअलुकल जन्ना। यानी अल्लाह पाक नूं आखदा अल्लाह पाक मैनू जन्नत अता कर दो, जन्नत अल्लाह पाक कोलों मंगदा है। ते नबी पाक ने फरमाया जदों अल्लाह पाक कोलों मंगना वे ते फरमाया जन्नतुल फिरदौस दा सवाल करना वे। केड़ी मंगनी है? जन्नतुल फिरदौस। फरमाया जिस वक्त बंदा अल्लाह कोलों 3 मरतबा दुआ करदा है, अल्लाह सोनिया मैनू जन्नत दे दे, अल्लाह मैनू जन्नत दे दे, अल्लाह सोनिया मैनू जन्नत अता फरमा, ते नबी पाक फरमाते ने ए जन्नत आखदी अल्लाह ए मंगण वाले नू मैनू अता कर दे। जन्नत बंदे दी सिफारिश करेगी। इस वास्ते लोगों रोजे रखेगा जेड़ा बंदा रोजा भी सिफारिश करेगा, एक कुरान पाक भी अल्लाह पाक दे हाँ इस बंदे दी सिफारिश करेगा। और जेड़ा बंदा अल्लाह पाक दे कोलों 3 मरतबा जन्नत दा सवाल करदा अल्लाह पाक इस बंदे नू जन्नत भी अता फरमाणगे। और चौथे नंबर दे इख्तिसार दे नाल फरमाया जेड़ा बंदा नेक लोगां दी मजलिस इख्तियार करदा, परहेजगार लोगां दी मजलिस इख्तियार करदा, अल्लाह पाक कल क़यामत वाले दिन ए नेक बंदियां नू अल्लाह पाक इन्हां दी सिफारिश नसीब फरमाणगे। हज़रत इमाम जौज़ी रहमतुल्लाह तआला आप एक दिन हदीस दा इलम पढ़ा रहे, हदीस पढ़ांदे इमाम जौज़ी रहमतुल्लाह तआला अलैह आप ज़ारो कितार होना शुरू हो गए। लोगों ने पूछा इमाम साहब एदी की वजह वे? आप फरमान दगे लोगो ऐ मेरे शागिर्दो, अगर अल्लाह पाक दी जात ने मैनू जन्नत अता फरमा दी ते अल्लाह पाक दा शुक्र है। फरमाया अगर अल्लाह पाक ने मैनू जन्नत ना अता फरमाई और अल्लाह पाक दी जात ने तुहानू जन्नत दियां बुलंदियां अता कर दित्तियां और तुसी अल्लाह पाक दी जन्नत अंदर चले गए ते फरमाया नेक लोगो तुसी अल्लाह पाक दे हाँ जौज़ी वास्ते दुआ करे जे, क्योंकि अल्लाह जन्नती लोगां दी अपने गुनाहगार बंदियां वास्ते सिफारिश नूं कबूल फरमाणगे। इस वास्ते दुनिया अंदर नेक लोगां दा मजलिस इख्तियार करो, नेक लोगां दे नाल बैठो, परहेजगार लोगां दे नाल बैठो, मुत्तकी लोगां दे नाल बैठो। ते आखिरी बात नबी रहमत अलैहिस्सलाम ने फरमाया, आका फरमाते ने जेड़े छोटे हुंदे बच्चे फौत हो जान, यानी बचपन अंदर जेड़े बच्चे फौत हुंदे ने, कल क़यामत वाले दिन अल्लाह पाक इन्हां बच्चियां दी भी वालिदैन नूं सिफारिश नसीब फरमाणगे। फरमाया इस सबर दी वजह तो अल्लाह कल क़यामत वाले दिन इन्हां बच्चियां नूं सिफारिश नसीब फरमान। क्यों? ये वालदैन ने जेड़े सदमे दे सबर करदे, अल्लाह पाक दी रज़ा दे राजी हुंदे ने। और अल्लाह दी रज़ा मिल जाना कोई छोटा अमल ते नहीं ना। और मैनू याद है इमाम बाकर रहमतुल्लाह तआला अलैह, हज़रत इमाम बाकर रहमतुल्लाह तआला अलैह आप दा बेटा फौत हो गया। हज़रत इमाम बाकर रहमतुल्लाह तआला अलैह एक जगह दे बैठ के आप इन ही बोलते जा रहे हैं कि अल्लाह मैं तेरे तेरा दे, अल्लाह सोनिया मैं तेरे तेरा दे, अल्लाह मैं तेरे तेरा दे। पूछन वाले पूछा इमाम साहब इको ही कलमा बोलते जा रहा जी, अल्लाह मैं तेरे तेरा दी, अल्लाह मैं तेरे तेरा दी। हज़रत इमाम
باقر رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے آپ فرماندے نے اگر میں ساری زندگی یہی بول دا رہے اللہ میں تیرے تیرا دی میرے اللہ نے فرما دیتا جا باقرہ میں تیرے تیرا دی تے میرا کم بن جائے گا. دعا کرو اللہ تعالیٰ سانو شفارش نصیب فرمائے. نعرہ تکبیر نعرہ تکبیر. غازی اسلام حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب شیر اہل حدیث حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حضرت مولانا قاری نصیر احمد عثمانی صاحب حضرت مولانا حافظ محمد عدنان تارڑ صاحب اور تو سارے زندہ باد. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.